کہ پرچی لکھی ہے کہ ملاد دا حوالہ دیتی وانی میں کہہ رہا پتہ ہے بھائی تھئی ہو جائیں بیٹھے لیکن میں حوالے دے دے کہ فجر کر سکدا حوالے نہیں مک سکدے ہاں تیں کیا کہا جعفر قریشی آیا بیٹھا ہے واہ بھائی واہ میرا جو انداز سادہ ہے میرا پوتر اپنے وڈکان دے اگوں میرے استاد دا نام گھنے ہاں پرچی تو بھیج دیتی ہے اپنے وڈاں دے اگوں میرے استاد دا نام چ گھنے وڈکان دے اگوں نام چ گھن مفتی فضل احمد چشتی دا زندہ باد تیرے وڈکان دیاں ستھنا نسنیاں تھی ونجن واتا تا مقرر سمجھے یہ مقرر نہیں آیا بیٹھا میرا جٹ کا انداز دیکھ کے بھول نہیں توجہ نے فرمائی